ایہہ ہن جی بھائی جہانگیر مخمور صاحب۔ اچھا، چلو ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلو۔ نہیں، تسی رکھو۔ آؤ، مڑ کیونکہ انہاں بیٹھا رہنا فضول ہی تے جلدی رہنی۔ صحیح چلدا پیا جی۔ کہ چمن نہیں سدھراں دے سکے رہندے۔ سکے رہندے نیں، بندے بندیاں دے چکے رہندے۔ تے ہووے آکھے سجان کاشف تے لال جلیاں ہی نہیں لکے رہندے۔ مہربانی۔ شکریہ جی۔ شکریہ جی۔ مہربانی جی۔ کہ ڈنگ اوکھ دے کاشف گزر ویسن، مجبور دے سنگ رلے آئے نیں۔ چائی رکھساں بارے بار اپنے، تسیں سر تے کوئی جھلیا ہے نہیں۔ میری سن کے کوکاں مدد دیاں، تسی تخت توں شاہ ہلیا ہے نہیں۔ جیہڑے لدے ہوئے امدن سال پسالے، اٹھ میں ادھر لاد گلیا ہے۔ شکریہ جی۔ مہربانی۔ شکریہ جی۔ مہربانی جی۔ ڈنگ اوکھ دے کاشف گزر ویسن، مجبور دے سنگ رلیا ہے نہیں۔ چائی رکھساں بارے بار اپنے، تسی سر تے کوئی جھلیا ہے نہیں۔ میری سن کے کوکاں مدد دیاں، تسی تخت توں شاہ ہلیا ہے نہیں۔ جیہڑے لدے ہوئے امدن سال پسالے، اٹھ میں ادھر لاد گلیا ہے نہیں۔ اس توں اگلے شاعر مہمان نوں میں دعوت دیساں۔ جناب بھائی زاہد عاصی صاحب، آمسن سٹیج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائی ودھ عاصی بھین بھرا دا، قرآن بچاونے پئے گئے۔ اسلام دی خاطر 6 ماہ دے معصوم کہاونے پئے گئے۔ ہک لاش دے ٹکڑے چن چن کے مظلوم نوں چاونے پئے گئے۔ سہرے رل گئے ریت اچ قاسم دے، کیتے قول نبھاونے پئے گئے۔ کفر اگے میں ہر جا تے بغاوت کردا رہ گیاں۔ کفر اگے میں ہر جا تے بغاوت کردا رہ گیاں۔ سجن لئی عاصی ہنجواں دی سخاوت کردا رہ گیاں۔ یاد آئی میں ہک کیتی، جدن وی او نظر آوے، اسے سورت دی زندگی بھر تلاوت کردا رہ گیاں۔ جس ویلے او کالج جاوے، موڈھے تے بستہ لڑکاوے۔ جس ویلے او کالج جاوے، موڈھے تے بستہ لڑکاوے۔ عاصی کیڈا سوہنا لگدا ہے مکھ توں جدن نقاب ہٹاوے۔ جس ویلے او کالج جاوے، موڈھے تے بستہ لڑکاوے۔ عاصی کیڈا سوہنا لگدا ہے مکھ توں جدن نقاب ہٹاوے۔ ہر دینہہ عاصی اے عید دا دینہہ، رات ہر شب رات دی رات اے۔ ہر دینہہ عاصی اے عید دا دینہہ، رات ہر شب رات دی رات اے۔ نت زیارت ہوندی اے لگدیاں دی، نالے نت ہوندی گل بات اے۔ خوشیاں توں میریاں اکھیاں چوں ہوندی ہر ویلے برسات اے۔ مینوں جدن وی ملیا، گل لگ ملیا، مینوں کدی نس کیتی جھات اے۔ میرے دل اچ لائی آ پیار دی عاصی، میرے دل اچ لائی آ پیار دی عاصی، اگ اجن کھلوتی اے مچی۔ میں وی تن من دھن قربان چا کیتا اے، بالکل نہیں کائی شے بچی۔ مٹھ گھٹ کے تے دو انگلیاں کڈھدا اے، نالے آہندا اے گل دا سچی۔ اداں کوکاں مار کے روندا اے، میں جدن چا کرنی کچی۔ بس۔ میرے دل اچ لائی آ پیار دی آس سی، اگ اجن کھلوتی اے مچی۔ میں وی تن من دھن قربان چا کیتا، بالکل نہیں کائی شے بچی۔ مٹھ گھٹ کے تے دو انگلیاں کڈھدا اے، نالے آہندا اے گل دا سچی۔ اداں کوکاں مار کے روندا اے، میں جدن چا کرنی کچی۔